آواز ہم دیئے ان الذین قالوا ربنا اللہ کہہ دے ہو اور جدہ سینہ ٹھریا ذرا محبت نہ کہے سبحان اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله
السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے ہے، او اللہ کے جو اس کائنات دا خالق، مالک، رازق اور قابض ہے، او اللہ کے جس نے اپنی قدرت کاملہ دے نال اس دنیا کائنات نو بنایا، اس کا نظام چلایا، بنان اندر اکل ہے، چلان اندر اکل ہے، وحدہ لا شریک علی کل شیء قدیر، فعال لما یرید، اس دا کوئی ہمسر تے کوئی شریک نہیں۔ اور درود و سلام آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور پیغمبر بے مثال، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ۔ ذرا ٹیکاں شیکاں گوڈے گٹے چھڑ کے محبت نہ درود پڑھو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات و حاضرین، اللہ تعالیٰ دا بے حد فضل اور اس مالک دا احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے اس گئے گزرے دور اندر وقت دنال مسجد اندر اکٹھے ہو کے خطبہ جمعہ دا فریضہ ادا کرن دی توفیق عطا فرمائیے۔ میرا دل کردہ تو اڈے واسطے دعا کر کے اپنی گفتگو دا آغاز کراں، کیونکہ میرے نزدیک جس طرح خطبہ اہم ہے اسی طرح دعا بھی اہم ہے، تے ذرا محبت دنال، پیار عقیدت دنال تڑپ کے آمین کیا جے۔ اے خالقہ، اے مالکہ، اے شاہا، جس طرح سانو اپنے اس کر مسجد انصار مدینہ اندر جمع کیتا ہی، اسی طرح کل قیامت والے دن سانو سارے انو اپنی جنت اندر ہی کٹھیاں فرما دے۔ کیوں جی جنت جانا سارے نے ماشاءاللہ پکی گل ہے نا، تے ور سارے ذرا محبت نہ آمین آکھو۔ انشاءاللہ میرے مالک دی توفیق تے رحمت دے نال انشاءاللہ ملاقاتاں ہوندیاں رہنیاں نے ہر جمعے اپنیاں۔ اللہ ساڈا میرا آنا تساں احباب دا تشریف لے کے آنا، سننا سنانا ساڈے واسطے خیر و برکت دا ذریعہ بنا کے سانو معاف کر کے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے۔
سارے کہہ دیو ڈرے ڈرے بیٹھے ہو کی گل ہے آمین تے کہو نا ذرا اتھے تے جھگڑا کوئی نہیں ہے تے سانجی جائی ہے ویسے بھی جھگڑا کتے بھی کوئی نہیں اسی آپ ہی جھگڑے بنائے رہے توجہ ذرا اللہ جس طرح سانو مسجد انصار مدینہ اندر جمع کیتا ہی اللہ کل قیامت والے دن سانو سارے انو اپنی جنت اندر ہی کٹھیاں فرما دے پروانے و قرآن دے ہو نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے جنوں جنت اندر ایک کوڑے ایک گٹھ جنی جگہ مل گئی فرمایا دنیا اور دنیا دے اندر جتنے خزانے نے جو کچھ بھی دنیا اندر ہے وے سارے دنیا دے خزانے بھی مل کے جنت دی ایک گٹھ جگہ دا مقابلہ نہیں کر سکتے ساری دنیا دے خزانے مل کے ایویں پریشان ہو جاندے جے چھوٹی چھوٹی گل تو اداس ہو جاندے جے چھوٹا چھوٹا جناب غم فکر پریشانی توانو مایوس کر دیندی ہے پتہ ہو دی وجہ کی ہے ساڑی نظر اندر جنت نہیں بسی اگر ساڑیاں نظراں اندر جنت بس جائے اگر ساڑیاں نظراں جنت تے ٹک جائے اللہ دی جنت تے لگ جان ساڑیاں نظراں پھر تینوں کوئی دکھ پریشان نہیں کرے گا کوئی ٹینشن تینوں مایوس نہیں کرے گی کوئی پریشانی مالی ہوئے کاروباری ہوئے کوئی اولاد والو رشتہ داران لو کیوں انہوں پتہ ہے اے دکھ عارضی نے اے دنیا عارضی ہے اے سفر میں طے کر رہے ہیں وہاں کوئی گل نہیں سفر سوکھا صحیح یا اوکھا صحیح اے تے ننگ جانا ہے اصل جیڑی منزل ہے میری او اللہ دی جنت ہے جدو جنت تے نظران لگیاں ہون پھر بندہ ڈپریشن دا مریض نہیں بندہ ڈپریشن دا شکار نہیں ہوندہ انشاءاللہ آج میں خطبہ جمعہ دے مختصر وقت اندر تساں احباب دے سامنے کوشش کرانگا کہ تواڈے اندر جنت دی طلب پیدا کر جاواں جنت دا شوق پیدا کر جاواں تو اڈیاں نظراں لکھاں تو ہٹا کے کروڑاں تو ہٹا کے میں چاہواں گا کہ اللہ دی جنت تے ٹک جان تو اڈی منزل رب دی جنت بن جائے لوگو میرا دل کردہ ہے تو اڈا ذوق تازہ کرن واسطے شروع اندر کوئی ایک دو حدیثاں سناواں تے اپنی گل لگے چلاواں جگاں دے پیر جناب محمد ذرا گج وج کے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے اللہ دی جنت اندر جنتی چلے جان گے تے آخری جڑا جنتی رب دی جنت اندر جائے گا اللہ اکبر اللہ جدو آخری جنتی اللہ دی جنت اندر جائے گا تے جہنم وچونا اپنے گھٹنیاں دے بل کسیٹ دا ہویا رب دی جنت دا سفر طے کرے گا تے جدو جنت دے بوئے تے پہنچے گا نا تے چاتی مارے گا ہر پاسے جناب لہراں بیراں نظر آن گیاں جنت بھری ہوئی ہے تے بندہ کہے گا اللہ میں اے بندہ واپس آ جائے گا اللہ فرمان کے کی گا لے جا میری جنت اندر دوسری مرتبہ پھر بندہ جنت اندر جائے گا تے جدو جنت دے بوئے تے پہنچے گا ایک گھٹنیاں دے بل کسیٹ دا ہویا جنت دے دروازے تے جائے گا تے جدو ویکھے گا کہے گا اللہ جنت تے بھری ہوئی ہے جگہ ہی کوئی نہیں میں کتھے جاواں اللہ اکبر اللہ اللہ دی رحمت ویکھے جے اور لوگوں ایویں گٹھ گٹھ زمین تو لڑائیاں کر دے جے ایک ایک بننے تو بندے مار دیں دے جے چھوٹی چھوٹی گل تو زمین دے جناب جھگڑیاں تو سکے پرانو قتل کر دیں دے جے اب پچھلے دنہ دی ایک ویڈیو وائرل ہوئی ہے پکھر دا علاقہ ہے ایک بننے دی لڑائی ہے بننا چھانگ دیتا ہے اینی ایک گٹھ دی زمین ہے او دی لڑائی تو 7 خاندان دے بندے قتل کر دیتے گئے نے اے دی وجائے وے ساڑی نظر اللہ دی جنت تے نہیں لگی اسی دنیا دا مالا اسی سمجھنے اسی ایتھے ہی رہنا اے نہیں پتا اے عارضی جہان ہے اللہ فرمان گے بندے وا جاندہ کیوں نہیں بندہ کہے گا اللہ
جنت اندر تے جگہ ہی کوئی نہیں، کتھے جاواں؟ توجہ کرے آجے اللہ فرمان گے بندیا پریشان کیوں لیں؟ تو انہیں جگہ کوئی نہیں، ساری دنیا دے 10 حصے ہور ملا لیں، اینی زمین دا جنت اندر میں تینوں مالک بنا چھڑے آئے۔ اور جدو جنت تے نظرہ لگ جان پھر بندہ ٹھگی نہیں ماردا، پھر حرام نہیں کھاندا، پھر بندہ جناب ظلم زیادتی نہیں کردا۔ لوگو اپنی نظرہ رب دی جنت چے ٹکا لو، بڑے بڑے انعام جنت اندر جنتیاں نو اللہ عطا کرنگے، بڑیاں نعمتاں ہونگیاں۔ میرا دل کردہ تو اڈا ذوق ذرا ہور دوبالا ہو جائے، ساریاں نعمتاں ایک پاسے اللہ تعالیٰ جنتیاں نہ مخاطب ہونگے۔ اللہ فرمانگے جنتیوں دسو نا کسے شہدی کوئی کمی رہ گئی ہے؟ تے جنتی کہنگے اللہ جی جنت دے دیتی یا جہنم تو بچا دیتا ہی، اللہ اور کی چاہی دے سانو؟ اللہ فرمانگے کچھ اور چاہی دے؟ اللہ نہیں بس اسی بڑے راضیاں۔ اللہ فرمانگے جنتیوں رکو، اجے بندہ رب تے بندے تے درمیان مکالمہ ہندہ ہوئے گا، اللہ تعالیٰ اس طرح اپنے عزت والے جلال والے حیبت والے چہرے تو پردہ اٹھا کے جنت اندر جنتیاں نو اپنے چہرے دا دیدار کرا چھڑے گا۔ سبحان اللہ سبحان اللہ، جنتیوں نو اللہ اپنا دیدار کروائے گا۔ اگر یار مینوں کوئی پوچھے نا تو جنت اندر جانا چاہنا ہے، میں کہاں ہاں میں جانا چاہنا، تے مینوں کوئی وجہ پوچھے نا وجہ کی ہے جنت اندر کیوں جانا ہی، میں 2 وجہ دساں گا۔ پہلی وجہ ایک دساں گا کہ جس رب نے مینوں پیدا کیتا ہے، جیڑا خالق ہے، جیڑا مالک ہے، جیڑا مینوں بچپن تو ماں دے پیٹ چو کھلانا شروع کیتا، آج تک کھلا رہے ہیں، روزی دیندہ ہے، انہیں عزت دیتی ہے، شان دیتی ہے، مقام دیتا ہے، تے اس مالک دا میں جنت اندر دیدار کرنا چاہنا ماں، اس وجہ تو میں جنت اندر جانا ہے۔ تے دوسری وجہ میں دساں گا کہ جس سونے دا سی کلمہ پڑھے ہے، جس سونے دا سی کلمہ پڑھے ہے، اس جنت وچ سونا چودھری ہونا ہے، سونا سردار ہونا ہے، تے میں اس سونے محبوب دی جنت اندر زیارت کرنی چاہوں۔ تو اڈا بھی دل کردا ہے، پکی گل ہے اللہ نصیب فرما دے۔ توجہ کرے آجے ذرا گل اگے چلاندا جاواں۔ اللہ فرمان گے اے دے بعد اللہ فرمان گے جنتیوں کوئی خواہش رہتے نہیں گئی؟ جنتی کہن گے یا اللہ ہور کی چاہی دے، تیرا دیدار بھی نصیب ہو گیا ہے، اللہ نعمتاں بھی دے دیتی ہیں، اللہ سب کچھ عطا کر دیتا ہی جنت اندر، ہور کی چاہی دے؟ اللہ فرمان گے جنتیوں ایک ہور نعمت جے باقی ہے، اللہ جی او کیڑی ہے؟ توجہ کری ذرا، اللہ تیرے غم مک جان گیا گل سن کے، تیری پریشانی تیری ڈپریشن ختم ہو جائے گی اللہ دے حکم دے نال۔ اللہ فرمان گے جنتیوں میں آج تو بعد ہمیشہ واسطے تو اڈے تے راضی ہو گیا، کدی ناراض نہیں ہوواں گا، کدی تو اڈے تے غصہ نہیں ہوواں گا، میں اپنی رضا دے سرٹیفکیٹ تو انہوں عطا کر دیتے نے۔ واہ صدقے قربان جاواں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی عظمت تو رب عام مومنانو جنت اندر اپنی رضا دے سرٹیفکیٹ دین گے، تے صحابہ اکرام نو اللہ نے دنیا تے چل دیاں پھر دیاں عطا کر چھڑے۔ سبحان اللہ سبحان اللہ۔ لو ذرا ہن میں گل شروع کرن لگا، میرا دل کردا ہے ہن قرآن دی گل کر لئیے۔ قرآن سننا چاہندے ہو؟ دل کردا ہے تے محبت کرے آجے ذرا قرآن سن کے ذرا مٹھی مٹھی سبحان اللہ کہندے جائے آجے۔ آوازم دیئے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ایک پوائنٹ کھولو، صلی اللہ علیہ وسلم، سونیاں اعلان کر دے وہ اللہ جی کی اعلان ہے۔ آوازم دیئے وسیق الذین اتقوا ربہم الی الجنت زمرا،
وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اب میرے وال ویکھے آجے آج جنتی جنت اندر جا رہے ہیں تے منظر کی ہے اگے اگے آمینہ دلال نے میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے تے پیچھے پیچھے جنتی نے جگان دے پیر علیہ السلام جنت دا دروازہ کھٹکھٹان گے اندروں آواز آئے گی من دکل باب بوئے تے کون آیا تے میرے پیغمبر جواب دین گے انا محمد انا محمد او میں محمد تے آمینہ دا جایا جلد دروازہ جنت کھولو میں امت نال لے آیا۔ جنتی جنت اندر داخل ہو رہے نے پروٹوکول کی مل رہے ہیں رب دے فرشتے استقبال پہ کر دینے سلامتی پیش کر دینے تے کہیں دینے سلام علیکم اور رب دے پرونے ہو تو اڈے تے سلامتی نازل ہو جائے سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ رب دی جنت اندر داخل ہو جاؤ ہمیشہ ہمیشہ واسطے کوئی کٹ نہیں سکے گا تے جنت ملنی کنہ لوگاں ہوئے آؤ ذرا تانوں میں گل سنا دیواں اللہ دا قرآن ہے تے دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرمان دینے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرمان دینے جلدی کرو چھیتی کرو دوڑ لگا دے وہ اللہ جی کس چیز اندر جلدی کرنی ہے کیا دنیا دا مال اکٹھے کرن اندر جلدی کرنی ہے دنیا دیاں جائیداداں جمع کرن اندر جلدی کرنی ہے فرمایا نہیں نہیں اللہ پھر کس چیز اندر جلدی کرنی ہے فرمایا اِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ اپنے رب کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگن اندر جلدی کرنی ہے اپنے رب کولوں استغفار کرن اندر جلدی کرنی ہے تے جیڑا اپنے رب کولوں گناہاں دیاں معافیاں منگ لوے گا انہوں ملے گا کی فرمایا وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرمان دینے جڑا گناہاں دی معافی منگے گا ایسے خوش نصیب بندے واسطے اسی اپنی جنت تیار کر دیتی ہے آ قرآن دا کھور مقام آوازم دیئے سابقو اِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا كَأَرْضِ السَّمَاءِ وَالْأَرْضِ أُعِدَّتْ لِلَّذِينَ آمَنُوا بِاللَّهِ
ورسله ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظیم۔ اللہ فرماندے نے سابقو سبقت اختیار کرو، دوڑ لگا دے وہ ایک دوسرے تو اگے ودو۔ ایتھے تے بندیاں نے دوڑاں لگائیاں نے، ایتھے دوڑاں لگیاں نے، اگر کسے کو لکھے تے او دی کوشش ہے صبح دا سورج بعد اندر طلوع ہوئے 2 لاکھ بن جاوے، اگر کروڑاں پتی دوڑاں لگائیاں نے ارباں پتی بن جاواں، تے اگر ایدہ پرا امیر ہے ایدے تو زیادہ ایدے کول پیسہ ہے تے انہیں دوڑاں لگائیاں نے مقابلے لگائے نے، اگر ارباں پتی ہے میں خرباں پتی بننا ہے، چاہے حلال طریقے نہ مال آ جائے چاہے حرام طریقے نہ مال آ جائے، ایتھے تے اسی دوڑاں لگائیاں نے دنیا دے مال واسطے، اللہ جی کس چیز واسطے دوڑ لگانی ہے، سبقت اختیار کرنی ہے۔ فرمایا اعلام مغفرت من ربکم وجنت ارضها كأرض السماء والارض اعدت للذین آمنوا باللہ ورسلہ ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ فرماندے نے میرے کولو معافی منگ لو، میرے کولو استغفار کر لو، تے جیڑا استغفار کرے گا انہوں ملے گا کی؟ اللہ اکبر ذرا سنیا جے، فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ فرمایا جڑا استغفار کرے گا، جڑا ساڑھے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگے گا، اللہ فرماندے نے اسی بڑیاں نعمتاں عطا کرانگے، آسمان تو رحمت دی بارش نازل کر دے وانگے، اسی توانو پتر عطا کر دے وانگے، اسی توانو رزق حلال نہ مالا مال کر دے وانگے، تے جڑا استغفار کردہ رہے گا کل قیامت دا دن ہوئے گا۔ جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جے دے نامہ عمال اندر استغفار والا عمل زیادہ ہوئے گا، کل قیامت والے دن اللہ ایسے بندے نو اپنی جنت دا مہمان بنا چھڑے گا۔ لوگو جنت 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 اپنیاں نظرہ رب دی جنت ٹکا لو، اپنے جناب قبل درست فرما لو، اپنی منزل صحیح تعینو دا کر لو، اگر منزل ٹھیک ہوئے گی تے سفر پاویں مشکل بھی ہوئے گل بن جائے گی، اگر منزل دا تعین ٹھیک نہیں کیتا سفر پاویں چنگا گزر جاوے، سفر پاویں دنیا دا تیری عیش و عشرت اندر گزر جاوے، تیری اخیر پیڑی ہو جائے گی، اس واسطے اپنی منزل رب دی جنت بنا لو۔ میرا دل کردہ ہے قرآن دے کھور مقام تانو سنا دے وہاں، آوازم دیئے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا گج وج کے ستے ستے بھی صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دے وہ، آوازم دیئے ان الذین قالوا ربنا اللہ، کہہ دے ہو اور
جدا سینہ ٹھریا ذرا محبت نہ کہے سبحان اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ فرماندے نے او لوگ جنہاں نے ایک گل کہہ دیتی ربنا اللہ کہ ساڈا رب اللہ ہے ثم استقاموا دکھ آندے نے ڈول دے نہیں ہنیریاں آندیاں نے متزلزل نہیں ہوندے جیڑا ربنا اللہ دا نعرہ لگا دیندا ہے رب دی توحید دا پرچم ہتھ اندر پھڑ لیندا ہے۔ میرا تے یزدانی شہید کیا کردا سی اور جے دے دل اندر رب دا ڈر آ جائے غیراں دے ڈر نکل جاندے نے اونوں صرف رب دا ڈر ہوندا ہے تے جیڑا رب دا پرچم توحید والا پھڑ لیندا ہے او کسے دے ڈرایا کسے دا ڈرانا اونوں ڈرا نہیں سکدا کسے دا دمکانا اونوں متزلزل نہیں کر سکدا کسے دیاں تمکیاں اونوں او دے مقصد تو پیچھے نہیں ہٹا سکدیاں۔ لوگو ربنا اللہ دا نعرہ لگان والے بڑیاں مصیبتاں دا سامنا کر دینے بڑیاں مشکلاں تے ازمائشاں اندروں انہاں نو گزرنا پیندا ہے بڑے دکھ تے کٹھن مراحل وچوں انہاں نو گزرنا پیندا ہے جڑے رب دی توحید دا پرچم تھام لیندے نے او پھر ڈگمگاندے نہیں پریشان نہیں ہوندے او اپنی جان دی پرواہ نہیں کردے جان دینی پوے تے دریگ نہیں کردے پیچھے نہیں ہٹ دے فرمایا ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ بالجنۃ التی کنتم توعدون۔ فرمایا جڑے ربنا اللہ دا نعرہ مار کے استقامت اختیار کر دینے ڈٹ جاندے نے کٹ جاندے نے ڈول دے نہیں اپنے مقصد تو پیچھے نہیں ہٹ دے رب دی توحید تو منہ نہیں موڑ دے فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایسے خوش نصیباں نو اسی اپنی جنت دا چودھری تے مہمان بنا چھڈاں گے۔ اللہ اللہ فرمایا جنت دا چودھری تے مہمان بنا دے وانگے۔ لوگوں ایتھے ایک گل کرنی چاہنا ماں بعض بندے نا چھوٹی جی مصیبت آ جائے چھوٹا جیا دکھ آ جائے چھوٹی جی پریشانی آ جائے تے رستہ بدل لیندے نے راہ بدل لیندے نے اپنی منزل تو پھر جاندے نے منحرف ہو جاندے نے دارالفتن اندر جناب اے دار فانی اندر اے دی محبت اندر انہا گرفتار ہو جاندے نے اللہ دی جنت تو نظران پھیر لیندے نے اپنی آخرت خراب کر لیندے نے۔ لوگوں ربنا اللہ دا نعرہ لگا کے جنہ لوگاں نے استقامت اختیار کیتی ہے انہاں نے کسے گل دی پرواہ نہیں کیتی تے تینوں بھی استقامت دا پہاڑ بننا چاہیے ہے تینوں بھی ڈٹ جانا چاہیے ہے۔ میرا تے قائد یزدانی شہید رحمت اللہ علیہ کیا کر دے سن اور دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاراں کافر ظالم فاسق فاجر لٹ دے موج بہاراں تے حضرت آدم کٹ بہشتوں کئی سال رلایا
تے ویکھو حضرت نو نبی نے کنا ہی دکھ اٹھایا تے چیر دتا زکریا تائیں سر اتے رکھ آری ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت پاری تے یوسف دے غم یعقوب نبی نو اور رب والے ہی رب دے پیارے اور یوسف دے غم یعقوب نبی نو 40 سال رلایا تے ویکھو حضرت یونس تائیں مچھی وچ رکھایا تے موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے کرے فرعون خدائی دعویٰ تے لکھیوں کم چلاوے تے کسرا کیسر رب دے دشمن عیش کرن من پاندے تیرے میرے آقا فاقیاں کولو پروانے دھیان کر لئی اور تیرے میرے آقا فاقیاں کولو پتھر پیٹ اٹھان دے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم ان لهم الجنہ کہہ دیو ذرا ستے بھی جاگو محبت نہ مٹھی جی سبحان اللہ سناؤ ذرا اللہ توڑا بیٹھنا قبول فرما دے یارا ٹیکاں شیکاں دے گوڑے گیٹے چھڑ دے ہو اے مجلس دے جمعہ خطبہ دے عذاب دے خلاف ہے اللہ توڑا بیٹھنا قبول فرمائے آؤ ذرا سنے آجے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم ان لهم الجنہ فرمایا او لوگ جنہاں نے رب نہ تجارت کر لئیے بیو اشتراء دا معاملہ تے کر لیا لین دین کر لیا کس چیز دا انہاں نے اپنا مال بھی رب دے رستے اندر قربان کر دیتا انہاں نے اپنی جاناں بھی اللہ دے رستے اندر قربان کر دیتیاں تے اللہ نے بدلے اندر انہاں نو اپنی جنت دا چودری بنا چھڑے آئے سبحان اللہ سبحان اللہ لوگو جنت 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 اپنی نظرہ رب دی جنت ٹکا لو ایویں دنیا دے مال دی حوث اندر دنیا کر کے رب دی جنت تو دور ہوندا جانا ہے آویخنا جس نبی دا اسی کلمہ پڑھے آئے اونے بھی سانو شوق جنت دیتا ہے اونے بھی سانو جنت دیاں امیداں لدلائیاں نے اونے بھی اپنے منن والے آنو جنت دے انہ دیاں نظران لگوائیاں نے تو آنو ایتے ایک گل سنا دے ماں ایک غزوہ خندق دا موقع ہے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے یار خندق پہ کھود دینے تے خندق کھود دیاں حالات اس طرح دے آگئے نے بھکھاں دے پیاسیاں دی وجہ تو میرے پیغمبر علیہ السلام دا ایک صحابی آیا تے آکے میرے پیغمبر علیہ السلام دے سامنے کھڑا ہو جاندہ ہے تے آکے کوئی گل نہیں کردہ کوئی گلہ نہیں کردہ کوئی شکوہ نہیں کردہ میرے پیغمبر دا یار تے میرے پیغمبر دے سامنے کھڑا ہو جاندہ ہے تے جگہ دے پیر علیہ السلام دے سامنے آکے اپنے پیڑ تو کپڑا
کپڑا ہٹاندا ہے میرے پیغمبر ویکھدے نے اس یار نے اپنے پیڑ تے پتھر بنیا ہویا ہے تے جگاں دے پیر علیہ السلام سمجھ جاندے نے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے میرے پیغمبر نے بھی کوئی گل نہیں کیتی جگاں دے پیر اپنے پیٹ مبارک تو کپڑا ہٹاندے نے آ سنی ذرا فیصلہ بادیا انصار مدینہ اندر آن والے رات نو رج کے سونا ہے صبح اٹھ کے رج کے کھانا ہے مہینے دا راشن گھر اندر جمع ہے تد وی اللہ دیاں شکریاں کرنا تھکدا نہیں ہے تاوی رب دے گلے شکوے کردا سا نہیں لینا ہے آ ویکھنا میرے پیغمبر دی حالت میرے پیغمبر نے اس طرح اپنے پیٹ مبارک تو کپڑا ہٹایا ہے میرے پیغمبر دے پیٹ تے دو پتھر بنے نے آپ دی ناف مبارک اندر گرد و غبار اٹکیا ہویا ہے تے جگاں دے پیر علیہ السلام دا صحابی سمجھ جاندا ہے میرے پیغمبر دا یار سمجھ جاندا ہے تے نال ایتھے میرے پیغمبر صحابہ نو حوصلہ دیندے نے صحابہ نو جنت دیاں امیداں دلاندے نے کتے صحابہ دے حوصلے ٹوٹ نہ جان کتے صحابہ ڈگمگا نہ جان میرے پیغمبر فرماندے نے دعا کردے نے اللہم مغفر للانصار والمہاجر لا عیش الا عیش الاخرہ اللہم مغفر للانصار والمہاجر آقا فرماندے نے اللہ میرے انصار نو بھی معاف کر دے اللہ میرے مہاجرین نو بھی معاف کر دے تے نال آقا فرماندے نے اے دنیا دی زندگی عارضی زندگی ہے دنیا دیاں رنگینیاں عارضی نے دنیا دے دکھ عارضی نے دنیا دے غم عارضی نے دنیا دیاں پریشانیاں عارضی نے میرے پیغمبر فرماندے نے اللہ اصل زندگی تے آخرت والی ہے میرے صحابہ نو معاف بھی کر دے انہاں نو اپنی جنت دا حقدار بھی بنا دے اللہ انہاں نو معاف بھی کر دے اپنی جنت دا حقدار بھی بنا دے تے جان دے جنہ صحابہ کون نے کسے بھی موڑ تے صحابہ پیچھے نہیں ہٹے بھکھاں پیاساں برداشت کر کے اسلام دی سر بلندی واسطے صحابہ نے قربانیاں دیتیاں نے صحابہ نے جانا واریاں نے کون میرے پیغمبر دے صحابہ او پیروں ننگے تاں ٹڈوں بکھے تے بدن دوالے لیراں او نال نبی دے دوڑے جامن او نال نبی دے دوڑے جامن کارن جنگ شریراں او بھوک لگے تاں پتر درختاں نال شدابی کھان دے پر جس دم آقا دا چہرہ ویندے فاقے یاد نہ رہیندے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم ان لهم الجنہ ٹائم لاگے لگ گیا گلاں بڑیاں لمیاں آخری گل سناواں تے اپنی گفتگو نو سمیٹا آؤ ذرا سن دے جایا جے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تشریف فرمان ہے ایک آن والا آیا پینڈو جیا بندہ ہے تے آکے نا میرے پیغمبر علیہ السلام کو بہ جاندہ ہے کہندہ سونیا مینو کلمہ پڑھاؤ میں کلمہ پڑھ کے مسلمان بننا چاہتا اللہ سانو بھی مسلمان بنا دے اوے آمین تے کہہ دیو اسی بس نام دا مسلمانہ لیول اسی مسلمانہ اللہ لایا ہے باقی ساڑھا اللہ حافظ اللہ صحیح مانے اندر مسلمان بنا دے تے آکے کہندہ سونیا
مینوں کلمہ پڑھا دے وہ میں مسلمان بننا چاہنا وا تے جگاں دے پیر علیہ السلام نے کلمہ پڑھایا تے کلمہ پڑھیا تے کہندا سونیا ہن مینوں تہاڈا ماحول بڑا سونا لگیا مینوں تہاڈا ماحول بڑا ہی پسند آیا سونیا میں واپس نہیں جانا مدینے تہاڈے کول ہی رہنا ایتھے ایک گل کرنی چاہنا اپنی مسجداں دا ماحول اس طرح دا بناؤ کہ کوئی بندہ آ جاوے ایک وری آ کے نماز پڑھ لوے بغیر مسجد دے او دا نماز پڑھن نو دل ہی نہ کرے پتہ بربادی دی وجہ کی حاجی صاحب اسی پرواہ نہیں کردے سانو فکر نہیں ہوندی کون آیا ہے کون گیا ہے فکر کرو پرواہ کرو اس طرح دا ماحول بناؤ جیڑا ایک وری آ جاوے او دا مسجد تو بغیر نماز پڑھن نو دل نہ کرے واقعہ لمبا مختصر کراں جگاں دے پیر علیہ السلام دا مدینے اندر رہ پیا آقا فرماندے نے اے میرے صحابہ اے دا خیال کرے آجے اے غریب تے ماڑا بندہ ہے میرے پیغمبر دے صحابہ نے دا خیال کیتا تے جگاں دے پیر علیہ السلام کو لو مال غنیمت آیا میرے پیغمبر کو مال آیا میرے پیغمبر نے حصہ کٹیا سارے دا حصہ کٹیا تے اس غریب تے پینڈو صحابی دے ہاتھی بندہ جڑا کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے تے اے دا حصہ بھی میرے پیغمبر نے کٹ کے بھیجیا اے آپ کم تے گیا ہے تے جدو واپس آیا شام نو اینو مال ملدا ہے تے پوچھدا اے کی ہے فرمایا نبی پاک نے تیرا حصہ بھیجیا ہے تے جگاں دے پیر علیہ السلام دے کول اے آ جاندا ہے مال پھڑدا ہے میرے پیغمبر دے کول آ جاندا ہے کہندا سونیا اے کی ہے آقا فرماندے نے اے تیرا حصہ مال غنیمت وچوں کہندا سونیا میں کمایا نہیں محنتاں نہیں کیتیاں میں کوئی اے دے جناب کمایا نہیں میں دا حقدار نہیں تے میرے واسطے کس طرح آ گیا آ نوٹ کری فیصلہ آبادیا تے نال کہندا سونیا انہاں پیسیاں واسطے تے کلمہ نہیں پڑھیا آ دنیا دیاں ٹکیاں واسطے تے کلمہ نہیں پڑھیا آ دنیا دیاں چھلڑاں واسطے کلمہ نہیں پڑھیا آ دنیا دے مال واسطے کلمہ نہیں پڑھیا اللہ دے رسول جی میں کلمہ اس واسطے پڑھیا کہ میں رب دے رستے اندر جہاد واسطے نکلا ایک تیر آئے میرے اس طرح آ کے حلق اندر گاٹے اندر لگے تے میں اللہ دی جنت دا مہمان بن جاواں تے آقا فرماندے نے اچھا اگر تو اپنے ارادے اندر سچا ہوئے گا تے تیرے نہ اس طرح معاملہ ہوئے گا ایک جنگ دا موقع آیا ہے میرے پیغمبر دا یار گیا ہے میدان جہاد اندر گیا ہے تے لڑدا شہید ہو جاندا ہے میرے پیغمبر دے سامنے اے دی میت آندی ہے اے دا لاشا آندا ہے میرے پیغمبر فرماندے نے آ ہوا اے اوہی ہے جڑا پنڈوں آیا سی فرمایا سونیا اے اوہی ہے تے جگاں دے پیر علیہ السلام نے ویکھیا اے دی گردن تے اوتھے تیر لگا جتھے انہیں ہاتھ رکھ کے اشارہ کیتا سی اللہ دے رسول جی دنیا دے مال واسطے کلمہ نہیں پڑھیا سونیا ایتھے تیر لگے تے رب دی جنت دا مہمان بن جاواں تے میرے پیغمبر نے ویکھیا جی ہن میرے پیغمبر نے انہوں کفن بھی آپ دیتا ہے اپنا کرتا اتارے ہے میرے پیغمبر نے اے دے گل اندر کرتا پا دیتا ہے تے میرے پیغمبر اے دے واسطے دعا کر دینے اللہ دے نبی فرمان دینے اللہ میں دا گواواں اللہ اے بندہ دور دراز تو چل کے آیا تیرے دین واسطے اللہ انہیں دین نو قبول کیتا تیرے رستے اندر شہادت دا جذبہ لے کے آیا اللہ میں گواواں اے دی شہادت قبول کر کے انہوں اپنی جنت دا مہمان بنا دے
لوگو جنت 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 ایویں دنیا دے جناب مال پیچھے لگ کے ایویں دنیا دنیا کر کے جنت نہ گوا بویں یار میں تے کیا کرنا وا فیصلہ بادیا اگر سانو پتہ چل جاوے اگر کسے بندے نو کیا جاوے ایک لات تے کھڑا ہو کے رات کڈنی ہے تے تینو صبح لاکھ روپیہ ملے گا اے بندہ ایک لات تے رات کڈنو تیار ہو جائے گا کیوں سویرے پیسے لبنے نے دنیا دا مال لب جائے گا اوکھا ہو کے ایک لات تے رات کڈنو تیار ہو جائے گا دنیا دے مال واسطے لیکن اے جنت واسطے کدی رات اٹھ کے انہوں رب سامنے کھڑے ہون دی توفیق ہی نہیں ہوئی کدی جنت دے حصول واسطے طلب جنت واسطے شوق جنت واسطے کدی تہجد پڑھ کے نہیں ویکھی اینو اگر جناب کیا جائے دنیا دے مال دی خاطر بندے نو پتہ چل جائے میں سفر کرانگا مینو پیسے لبن گے میں جناب تھوڑا جیا سفر کرانگا مال لب جائے گا اے بندہ ایتھو لاہور جانوی تیار ہو جائے گا اسلام آباد دا سفر کرنو بھی تیار ہو جائے گا اے ایتھوں تک اے یورپ جانو بھی تیار ہو جائے گا لیکن ایک دوسری گلی اندر چل کے جنت واسطے مسجد اندر آنو تیار کوئی نہیں نماز پڑھن واسطے تیار کوئی نہیں لوگوں اپنی دل اندر جنت دی طلب پیدا کر لو جنت دا شوق پیدا کر لو جنت دی حسرت پیدا کر لو اور میں تے کیا کرنا وا اے دنیا سفر منزل کوئی نہیں اے منزل آخرت اپنی نظر اپنی منزل تے ٹکا لے سفر اوکھا بھی ننگ جائے گا سفر سوکھا بھی ننگ جائے گا سفر دنیا دا دنیا تکیا اندر بھی ننگ جائے گی دنیا ایئر کنڈیشن زندگی اندر بھی گزر جائے گی دنیا پریشانیاں اندر بھی گزری جانی ہے کسے دی چنگی ننگ جاندی ہے کسے دی مندی ننگ جاندی ہے پر سونے منزل اثر تیرا ٹارگٹ ہونا چاہیے ہے منزل اللہ دی جنت نو بنا لے اللہ تیری زندگی دے سارے دکھ خوشیاں اندر تبدیل کر چھڑے گا لوگوں جنت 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 صحابہ اکرام دے سامنے جدو جنت دا تذکرہ کیتا جاندہ اللہ دی قسم ہے صحابہ نو تے چاہ چڑھ جاندے صحابہ تے جان دین واسطے تیار ہو جاندے اگر انہاں نو جنت دی ضمانت مل دی نا پتہ چلدا کم اندر جنت لبنی ہے صحابہ تے اللہ دی قسم ہے جانا دین نو تیار ہو جاندے اور یار انہاں دا تے ہر اٹھ دا قدم رب دی جنت وال جاندا لیکن آج ساڈا ہر اٹھ دا قدم دنیا دے مال دی دنیا دی دولت دی دنیا دی طرف جاندا ہے کدی اسی جنت دا سوچیا ہی نہیں لوگوں اپنی نظراں اندر رب دی جنت نو بسا لو اگر جنت تیرا ٹارگٹ بن گئی اول ترجیح جنت بن گئی اللہ دی قسم ہے دنیا دے سفر تینو تھکان گے نہیں دنیا دیاں پریشانیاں تینو مایوس نہیں کرن گیاں تو کدی ڈپریشن دا شکار نہیں ہوئے گا اے وجہ اے ہی ہے اسی اس عارضی کرنو ہمیشگی دا کر سمجھ کے بہ گئے ہیں دل لا کے بہ گئے ہیں میں ماڑی ماڑی گل تو پریشان ہو جانے ہیں میں دعا کرنا سارے محبت نا آمین کہہ دیا جے اللہ جننے آئے نے میرے سمیت سانو سارے انو اپنی جنت دا داخلہ نصیب فرما اے آمین تے کہہ دے ہو زور میرا لگدا تھکی تسی جاندے ہو اللہ جننے آئے نے جنت دا داخلہ نصیب فرما دے اللہ پردے اندر ماما بہنا آئیاں نے اللہ سانو سارے انو اپنی جنت عطا فرما دے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک مجلس اندر بہ کے 3 مرتبہ اللہ کو لو جنت دا سوال کر دے اللہ مینو جنت عطا کر دے اللہ جنت عطا کر دے اللہ جنت عطا کر دے تے جنت اس بندے دی شفارش کر دیئے اللہ میری چاہت پیا کر دے اللہ میری محبت پیا کر دے میری چاہت پیا کر دے اللہ میں جنت بھی یہ دی شفارشی ہے انہوں جنت عطا فرما دے
اور رب کولو منگیا کرو، جنت دا سوال کریا کرو، جنت منگیا کرو رب کولو۔ اج دعا یاد کر کے لے جاؤ، زیادہ تو زیادہ پڑھیا کرو، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ادا کی مطلب ہے اللہ میری دنیا بھی سونی بنا دے، اللہ میری آخرت بھی سونی بنا دے، اللہ مینوں عذاب قبر کولو محفوظ فرما دے۔ اینوں پڑھیا کر قیام اندر، سورہ فاتحہ تو بعد پڑھیا کر، سوواں دی تعداد اندر پڑھیا کر، ربنا آتنا فی الدنیا حسنہ، اللہ مینوں دنیا بھی سونی عطا کر دے۔ کی مطلب ہے اللہ او دنیا دئیں جے وچ تو جنت رکھی ہوئے، اللہ او دنیا نہ دئیں جڑی مینوں جنت تو دور کر دے وے۔ وفی الآخرۃ حسنہ، اللہ مینوں کل قیامت والے دن جنت دا داخلہ نصیب فرما دیں۔ اور اللہ کولو زیادہ تو زیادہ دعا کریا کرو، وقنا عذاب النار، اللہ مینوں عذاب قبر کولو محفوظ فرمائی۔ نبی پاک نے فرمایا جس طرح بندہ 3 مرتبہ اللہ کولو جنت دا سوال کردا ہے، جنت دی سفارش کر دی اللہ انہوں عطا کر دے، تے اسی طرح جہنمی سفارش کر دی اللہ اے میرا کولو میری پناہ تیرے کولو منگ دے ہے، میں جہنم سفارش کرنی ہے، اللہ اس بندے نو جہنم تو آزاد فرما دے۔ اللہ کو لو جہنم تو پناہ منگیا کرو، اگ والے عذاب کو لو پناہ منگیا کرو۔ لوگو اپنیاں نظرہ جنت تے ٹکا لو، اپنیاں نظرہ اندر جنت بسا لو، انشاءاللہ مایوسیاں ختم ہو جان گیاں، زندگی دے غم مک جان گے، دکھ مک جان گے، خوشحال ہو کے زندگی گزار کے اللہ دی جنت دا مہمان بن جائیں گا۔ حیات باقی، ملاقات باقی، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔